حضرت صاحب ہم سے لوگ پوچھتے ہیں کہ علامہ خادم حسین کیا ہے؟ بابا خادم رضوی ایک سنی عالم دین ہے، سچے عقیدے دا مالک ہے، تے ہون رب انہوں او شان دیتی ہے جو کروڑا دل او دے دل نال دھڑک دے۔ تے الحمدللہ اللہ کیتا کچھ پیر مولوی رال آئیں تے کچھ اللہ کیتا ہو رہی رال حسین سنیاں دی سپر ترین طاقت انشاءاللہ کٹھی ہو سی روئے زمین تے انشاءاللہ ساڑیاں اکھیاں ویک سن کے پاکستان اچ محبوب دا نظام۔ انہیں توانوں میں منت کرے ساں بھائی آئے ہون گٹراں تے نالیاں تے سولگاں تے سڑکاں واسطے ووٹ دیونے چھوڑو، نبی دے دین واسطے ووٹ۔ تے جنہ گٹراں دی خاطر بھائی گٹر بڑائی سل دی ہو ووٹ جگے دے سن اگلے جگے ہی ڈائی ہم دے تے گٹراں دا پانی بھی اگے نالیاں تے ٹردا ہن گھراں وچ پیا وڑدا ہی اور چاچا عمران نو لایا۔ توجہ ہے جڑی میں گل کرنا چاہنا سبحان اللہ اکثر میں گل